آب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون او لوگ جڑے پیروی کردے نے اس رسول امی دی
جنوں اپنے کول لکھیا آیا پاؤندے نے تورات تے انجیل دے اندر او دیاں صفتائیں نے کہ او انہاں نوں نیکی دا حکم دیندا ہے تے بڑیاں کماں کولوں روکدا ہے تے پاک تے حلال چیزاں انہاں واسطے حلال کردا ہے تے بریاں چیزاں حرام کردا ہے تے جڑے انہاں تے بوجھ وزن پے ہوئے سن او پیغمبر وزن ختم کرنے واسطے آیا ہے تے جڑے لعنت دے توق انہاں دیاں گلاں چ پے سن او بھی ختم کرن لئی آیا ہے تے جڑے لوگ آخری پیغمبر محمد دے اتے ایمان لے آئے صلی اللہ علیہ وسلم تے او دی عزت کیتی تے او دی مدد کیتی تے جڑا نور قرآن پاک او دے نال نازل کیتا گیا ہے او دے نال ایمان لے آئے اے لوگ ہی کامیاب ہون والے نے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو آج دا 18 مئی 2007 دا خطبہ جمعہ اے دے اندر قرآن کریم دی سورہ اعراف وچوں تو آڑے سامنے ایک آیت مبارکہ پڑھیے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینو اور تسانو سبنانو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے اس آیت مبارکہ اندر اللہ سبحانہ نے اپنے آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی شان بیان فرمائیے بلکہ آپ پورے دا پورا قرآن نبی پاک دی شان چ نازل ہویا ہے اور اللہ سبحانہ نے اپنے محبوب دیاں صفتاں تورات چ بھی بیان کیتیاں نے اور انجیل چ بھی بیان کیتیاں نے قرآن دا یہ مقام دس رہے ہیں کہ اللہ فرماندے نے میرے پاک محمد دیاں صفتاں تورات چ بھی سن اور انجیل بھی سن مسند احمد دے اندر لکھے ہیں اور حضرت انس رضی اللہ تعالی تو روایت ہے صحیح بخاری چ بھی موجود ایک بدوی پینڈو آدمی ہے کون سی اے دودھ دا کاروبار کردا سی اے بدوی بیان کردا ہے کہ میں نہ مدینہ طیبہ دے اندر دودھ بیچن لئی آوندا سی آج جویں پنڈاں چوں لوگ شہراں چ دودھ بیچن لئی جاندے ہیں نا اے عربی بدوی کہن لگا میں اپنے دیہات وچوں مدینہ شہر چ دودھ بیچن لئی آیا تے میں نے اپنے کاروبار تو فارغ ہویا تے میرے ذہن چ اے بات آئی کہ چلو اس آدمی نال یعنی کہ محمد کریم صلی اللہ علیہ وسلم نو ذرا مل لواں تے نبی پاک دیا دو چار گلاں ہی سن لواں کیڑی پیاری سوچ ہے تے پینڈو بندہ نا ساڈے تے حال ہے نا بھی چلو ہن پنڈ چوں آیا کوئی فلم ویکھ لئیے کتے چٹ VCR تے بہ لئیے اے عربی بدوی کہندا ہے میں اپنے کاروبار تو فارغ ہویا میں آکھیا جگاں دے پیر دیاں کچھ گلاں سن لئیے آمنہ دے لال نال ملاقات کر لئیے کہندا ہے میں دوواں جہاناں دے سردار جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نو ملن واسطے گیا تے بدوی بیان کردا ہے اللہ دے پاک پیغمبر دے نال حضرت ابو بکر صدیق عمر فاروق بھی جا رہا سن تے نبی پاک ایک یہودی دے گھر چلے گئے ایدہ جوان بیٹا بڑا خوبصورت بیٹا
اے دا جوان تے خوبصورت بیٹا بیمار سی تے آخری ساواں تے پہ آئے تے اے دا باپ انج کر کے اپنے پتر دے سرانے بہ کے تے تورات کھول کے تے تورات دی تلاوت پیا کردا ہے، تورات پڑھ رہے ہیں جی میں ساڈا کو فوت ہونے دے قریب ہوئے نا تے ساڑیاں مائیاں قرآن پڑھ دیا نے سورہ یاسین، اور پڑھنا چاہیے تھا۔ نبی پاک نے فرمایا سورہ یاسین مرنے والے دے کول پڑھو دی جان سوکھی نکل جائے گی۔ بابے وارث شاہ نے لکھیا ہے نا، پیر وارث شاہ نے آندے نے اٹکی رہ جے جان ہٹ کوریاں تے، اٹکی رہ جے جان ہٹ کوریاں تے کر کے وضو یاسین سنا دینا، بھی یاسین پڑھنا تے مردے جڑے نا اسے رہی پارک۔ اللہ اے بدوی بیان کردہ ہے، اے دا باپ اس نوجوان یہودی دا باپ تورات پیا پڑھدا ہے تے ادھروں نبی پاک صدیق اکبر عمر فاروق بھی چلے گئے تے آپ فرماندے نے او یہودی تینو تورات دے اتارن والے دی قسمیں کیا اس تورات چ میرا بھی تذکرہ ہے؟ دیکھ آپ فرماندے نے میں تینو اللہ سچے دی قسم دلا کے پوچھنا وام جیڑی تورات تو پڑھنا پیا ہے کیا اے دے وچ میرا بھی تذکرہ ہے وے؟ اے یہودی بے ایمان سامنے تورات رکھیے تے انج کر کے سر ہلا کے کہندا کہ محمد تیرا تذکرہ کوئی نہیں۔ جی ساڈے کئی مسلمان قرآن دا بالا کٹ جاندے، اللہ جھوٹا قرآن، اے جھوٹی قسم چوک گیا آندا تورات چ تھوڑا تذکرہ ہی کوئی نہیں تے جیری جان نکل دی پئی سی۔ اے نوجوان کہندا ہے سونیا نبیا میرا بابا جھوٹ بولن ڈیا ہے، اللہ دی قسمیں ساڈی تورات تے تیریاں شاناں نال بھری پئی ہے تے میں گواہی دینا کہ محمد تو رب دا سچا نبی ہے، میں گواہی دینا کہ تسی اللہ دے سچے رسول جے۔ اے یہودی بچے نوجوان نے اینی گل کہی تے جان نکل گئی، اللہ اینی گل کہی بس جان نکل گئی۔ آپ نے فرمایا یہودیوں ہون تسی یہ دے قریب نہیں آ سکتے، اللہ نے انہوں مرن لگیا جنت نصیب فرما دیتی۔ مطلب کی قرآن کہہ رہا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التورات والانجیل، میرے نبی دیاں صفتاں تورات بھی لکھیاں نے، میرے نبی دیاں شاناں تورات بھی لکھیاں نے، انجیل بھی لکھیاں نے۔ تورات لکھیا ہے محمد ایڈیاں شاناں والا نبی ہوئے گا، تورات لکھیا ہے او نبی بازاراں چ نکل کے شور نہیں پوندا، او نبی کسے نال داں نہیں لاندا، او نبی غصہ نہیں انہوں آندا، او نبی متھے تے وٹ نہیں پوندا۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اے فاتح مصر نے تے بڑے مشہور صحابی نے عمر بن عاص تے اینا دے ایک بھائی دا نام ہے حضرت ہشام بن عاص رضی اللہ تعالیٰ۔ اے دو بھرا نے، شاید ہو سکتا زیادہ ہون پر دو بھرا مشہور نے، حضرت عمر بن عاص تے ہشام بن عاص۔ عمر بن عاص او صحابی جن نے مصر فتح کیتا ہے تے حضرت ہشام بن عاص او صحابی نے جن نے شاہ ہرقل روم دے بادشاہ نو میرے محمد دی تبلیغ کی تھی، نبی دے دین دی تبلیغ کی تھی۔ حضرت ہشام بن عاص اللہ اکبر اللہ
بیان کرتے ہیں میں تے ایک بندہ اسی دمشق چلے گئے ڈاچیاں تے بیٹھے اونٹنیاں تے بیٹھے تلواراں پکڑیاں ہویاں دمشق چلے گئے تے دمشق دے گورنر نو ملنا سی پولیس باہر بڑی کھڑی سی سانو انہاں نے روک دیتا کہن لگے کوئی گل کرو کہندے نے اسی تواڈے نال گل نہیں کرنی تواڈے گورنر نال گل کرنی ہے گورنر کولے چلے گئے اونٹیاں اونٹاں تے ڈاچیاں تے بہ کے گورنر کولے چلے گئے تے گورنر کہن لگا تسی کون جے تے کتھوں آئے جے حضرت حشام بن عاص فرماندے نے اسی مدینے دے رہن والے محمد دے غلام آئے صلی اللہ علیہ اسی مدینے دے رہن والے اسی عربی لوگ کہندہ اندر آ جاؤ حافظ ابن کثیر نے نا اسی آیت دی تفسیر چ بڑی وضاحت دے نال اے واقعہ نقل کیتا ہے اندر چلے گئے تے جناب حشام فرماندے نے میں ویکھیا گورنر نے سارا لباس کالا سیاہ پہنیا ہویا ہے یہ دا سارا لباس ہی کالا ہے تے میں او دے کولو پوچھیا کہ تو کالا لباس کیوں پہنے ہیں جڑے ادھے کمرے چ پردے لگے سن وہ بھی کالے سن میں انہوں پوچھیا تیرا لباس کیوں کالا ہے تیرے پردے دفتر دے کیوں کالے نے ایک کہندا ہے میں قسم پائی ہے جب تک دمشق وچوں مسلماناں نو کڈاں گا نہیں کالا لباس نہیں اتاراں گا میں کالا لباس سوکھدا اس واسطے پہنے حشام فرماندے نے وہ دمشق دے گورنر سن لے جتھے تو بیٹھا ہے ان قریب اسی ایتھے قبضے کرنے والے ہیں ایتھے تے حکومت ساڈی ہون والی تے کہندا کنے دسیا آخر جدا اسی کلمہ پڑھنے ہم او دا نام ہے محمد صلی اللہ اونے دسیا ہے کہ ایتھے دمشق تے حکومت مسلمانہ دی ہوئے گی بلکہ دمشق تے ہی نہیں پوری دنیا تے شاہر روم وہ بھی ساڑھے قبضے چاہ جائے گا اسی اتھے بھی حکومتاں کران گے تے پتہ کی آندہ ہے میرے والے بڑے گورنر ویک کے نا کہن لگا جنہاں نے حکومتاں اتھے کر رہی نے تسی نہیں جے حشام بن عاص فرماندے نے کون نے کہندا ساڈی تورات چ لکھے آئے اونا دیاں صفتائیں نے کہ دن روزے رکھ دے نے رات نو تہجد پڑھ دے نے دن روزے رات نو قرآن پڑھ دے آندہ اسی تے ہوئی آنا اور اسی دن روزے رکھنے اور رات نو قرآن پڑھ لے اللہ سانو بھی توفیق دے کدی رات نو تسی بھی قرآن پڑھ لیا کرو تہجد پڑھ لیا کرو پر کون پڑھے جنہیں ادھی رات تک وی سی آر دیکھنے کون پڑھے کتھے امت رول گئی سید میر نے بڑی پیاری بات لکھی ربا کئی ہنیری کھل گئی ہے ربا کئی ہنیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی کیوں جی رولے ہیں کہ نہیں ربا کئی ہنیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے پڑھ لا الہ الا اللہ اللہ سونے کئیاں ہنیریاں چل گئیاں نے نماز دا شوق ہی کوئی نہیں رہ گیا تہجد دا شوق ہی کوئی نہیں رہ گیا قرآن دا شوق ہی کوئی نہیں رہ گیا تیرے دین دا شوق ہی کوئی نہیں رہ گیا اللہ اکبر اللہ مکہ فتح ہوندہ ہے مکہ فتح ہوندہ ہے 2000 بندہ یکدم ہی مسلمان بن گیا
ابو سفیان دی بیوی دا نام ہندا ہے، ایک کہندا نہیں ہندا اج وڈے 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 ڈول گائی کلمہ پڑھ لے آئی تے تو بھی کلمہ پڑھ لے تے ہندا دی ہے جاوے ڈراکلا ہن تک مخالفتاں کردا رہیا ہے، انہاں نے کلمہ پڑھ لے تو پڑھنا ہی تے پڑھ لے میں کوئی نہیں پڑھنا۔ ابو سفیان فرماندے نے میں دنے آ کے ویکھیا تے کلی بیٹھی کلمہ پڑھی جائے، میں کیا ان کی ہوئی راتی مینوں جواب پی دیندی سین ان کی ہوئی کہندی ایک تانوں رب خوشی نصیب کرے تسی شراباں پیو تسی ڈھول بجاؤ کنجر نچاؤ آ نبی دے 10,000 صحابہ جڑے فاتح رنگ چ مکے داخل ہوئے نے میں انہاں نوں ساری رات ویندی رہی ہاں اے تاں شکرانے دے نفل پڑھی گئے نے تہجد ہی پڑھی گئے نے میں تے انہاں دے نفل ویکھ کے مسلمان بن گئی۔ اللہ سانو بھی توفیق دے دے اور جو لذت تہجد دے اندر ہے کسے شے اندر نہیں، کبھی اپنا دل حاضر کر کے تہجد پڑھ کے تے ویکھ۔ دمشق دا گورنر آندا ہے او نہ جنہاں نے ایتھے حکومتاں کرنیاں نے اساں تورات چ پڑھیا ہے او دن روزے رکھ دے نے رات نو تہجد پڑھ دے نے کہندے نے شام فرماندے نے او صفتاں تے ساڈے چ موجود نے کہندا ہے چلو پھر ساڈے وڈے حکمران شاعروں نال جا کے گل کرو اے اپنا ایک راہبر تے رہن پکھے دی لوڑ نہیں اللہ نے پکھا چلایا جزاک اللہ بیٹھ سے اللہ نے ایک راہبر نال بھیجدا آندا ہے جاؤ جا کے شاہ روم نال گل کرو۔ حضرت حشام فرماندے نے اسی روم چ پہنچ گئے تے جس ویلے شہر چ داخل ہون لگے تے شہر دے جڑے سپاہی سن پولیس والے ناکیاں والے اے کہن لگے ساڈے ملک تسی اونٹاں تے ڈاچیاں تے سوار ہو کے داخل نہیں ہو سکدے۔ حشام فرماندے نے اسی تے انہاں تے بیٹھ کے داخل ہونا ہے۔ شاہ روم چٹھی کل دینے پیغام کل دینے دو بندے مدینے آئے نے اجڑے ہوئے والا والے کٹے پہنے چولے پہنے ہوئے نے سادے جے لباس نے وہ آندے نے اسی اونٹاں تے ڈاچیاں تے شہر چ داخل ہونا ہے نہ کوڑیاں تے بہنا ہے نہ کھچراں تے بہنا ہے۔ شاہ روم کہندا انہاں نوں ایویں اندر آن دیو۔ حشام فرماندے نے جدوں اسی اے تے دار الخلافہ دے اندر داخل ہوئے اپنیاں ڈاچیاں تو اتر لگے تے میں پڑھیا لا الہ الا اللہ واللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر تے حضرت حشام فرماندے نے جدوں میں نعرہ بلند کیتا تے او دے محل کمب گئے جویں نیری آ کے کمب دے آنا ایویں سی کہ قریب کتے چھتاں ڈگ پین اسی جا کے بیٹھ گئے اپنی ڈاچیاں گراسی کاسائیں چ پلاٹاں چ بٹھا دیتیاں تے جا کے شاہ روم دے سامنے بیٹھ گئے تے سلام نہ بلایا۔ حشام فرماندے نے اساں ویکھیا نا پوپ پادری بڑے بیٹھے انہاں نے نا ساریاں نے سرخ رنگ دا لباس پہنے بادشاہ دا بھی لباس سرخ رنگ دا تے شاہ روم ہسیا تے مینوں آندا ہے تو مینوں سلام نہیں کیتا سلوٹ نہیں مارے آئی۔ جناب حشام فرماندے نے میں آکھیا ساڈے مذہب وچ تینوں سلام بلانا جائز ہی نہیں۔ آئی مسلمان اللہ انہاں ورگا ایمان نصیب فرمائے۔ ایتھے ٹیلی فون آ جائے تے جرنیل کمبی جاندے نے اے سادہ جہا بندہ پوری دنیا دی سپر طاقت شاہ روم او دے سامنے بیٹھا تے سلام نہیں بلایا سلوٹ نہیں ماریا تے شاہ روم ہس کے آندا ہے جویں تسی آپس سلام بلاندے ہو مینوں بلایا نہیں جے تے جناب حشام فرماندے نے ساڈے مذہب وچ جائز ہی نہیں تیرا مذہب ہو رے تیرا سلام ہو رے
ساڈا سلام ہو رہے تے شاہ روم کہندا ہے آپس وچ کیویں سلام بلاندے ہو؟ حشام فرماندے نے میں آکھیا السلام علیکم کہنے عام تے کہندا ہے اپنے بادشاہ نو کیویں سلام بلاندے ہو؟ جی اونوں وی السلام علیکم کہنے عام او کی آندا ہے وعلیکم السلام تے شاہ روم کہندا ہے تہاڈا نعرہ کی ہے؟ تے فرماندے نے میں نعرہ پھر ماریا لا الہ الا اللہ واللہ اکبر۔ پھر مل کمبے تے کہندا ہے جدوں تسی مدینے کلمہ پڑھ دے جے کیا تواڈے بھی مل کمبدے نے؟ فرمایا نہیں، اور کلمے چ طاقت ہی بڑی، کسے بڑی پیاری بات کی ہے نا، او اس کلمے دے حرف نے 4 میاں، اس کلمے دے حرف نے 4 میاں، جی میں 4 نبی دے یار میاں، سانو 4 دے نال پیار میاں، پڑھ لا الہ الا اللہ۔ تے شاہ روم کہندا ہے تہاڈی نماز کیویں دی ہے، تہاڈا روزہ کیویں دا ہے، تہاڈی حج زکات کیویں دی ہے، تہاڈا دین کیویں دا ہے؟ حشام فرماندے نے ساڈا دین ایویں دا ہے۔ میں اپنا دین دسیا تے شاہ روم ایک صندوق منگوا لیندا ہے، گل ذرا دھیان نال سن لینا، الذین یتبعون الرسول النبی الذی یجدونہ مکتوبا عندہم فی التورات، نبی پاک دیاں صفتاں تورات بھی موجود نے، انجیل چ بھی موجود نے۔ حشام فرماندے نے ایک انہیں صندوق منگوا لیا جنوں سونے تے چاندی دے جناب سونے تے چاندی دے نال انہوں جڑیا سی، تے ایک تالا کھولیا تے تالا کھول کے او دے وچوں ایک چھوٹا جہا ڈبا کڈیا تے ڈبے دے وچ ایک تصویر انہیں نکالی، ایک ریشمی سیاہ رنگ دا کپڑا، او دے وچ ایک سرخ رنگ دی تصویر بنی ہوئی سی، ایک تصویر او دیاں موٹیاں موٹیاں اکھاں سن تے موٹے موٹے ران سن تے لمبی تے گھڑی لمبی تے گھنی داڑھی سی، لمبی لمبی پاری داڑھی سی تے وال بھی سر دے لمبے لمبے سی تے قد بھی بڑا لمبا سی۔ اللہ اکبر اللہ۔ تے او صورت سانو کھا کے شاہ روم کہن لگا اینو جان دے ہو آ تصویر کی دیا؟ حضرت حشام فرماندے نے میں آکھیا اسی تے اینو کوئی نہیں جان دے۔ اے کہن لگا شاہ روم اے تصویر بابا جی آدم پیغمبر دیے، اے بابے آدم علیہ السلام دی تصویر ہے۔ پھر ایک اور انہیں تالا کھولیا، اس ڈبے دے وچوں ایک سیاہ رنگ دا ریشمی کپڑا نکالیا، او دے وچ ایک گورے رنگ دی تصویر بنی ہوئی سی، او دے گھنگرے آلے وال سن، سرخ اکھاں سن، سر بڑا وڈا سی یعنی کہ موٹا سر سی، خوبصورت داڑھی سی۔ کہن لگا اے بندہ کون ہے؟ اے دی تصویر جان دے ہو؟ حشام فرماندے نے میں کیا سی اینو ہی کوئی نہیں جان دے۔ کہندے نے اے حضرت نوح علیہ السلام دی تصویر ہے۔ پھر ایک اور تصویر کڈی، ایک اور ڈبا کڈیا، او دے وچ گورے رنگ دے خوبصورت اکھاں، کھلی پیشانی تے کھلائی چہرہ تے بڑی مفید داڑھی یعنی کہ چٹی سفید داڑھی۔ اللہ اکبر اللہ۔ تے صورت بڑی سونی تے اے کہن لگے بھلا آقی دی تصویریں؟ حشام فرماندے نے میں آکھیا اے دا بھی مینوں کوئی پتہ نہیں کہ دی تصویر ہے۔ اے شاہ روم کہن لگا اے حضرت ابراہیم علیہ السلام دی تصویر ہے۔ انہیں پھر ایک اور ڈبا کھولیا، اس ڈبے وچوں ایک تصویر نکالی، وہ تصویر کی دی سی؟ اللہ اکبر اللہ۔ سونا چہرہ سی، گورے رنگ والا سونا چہرہ، بڑی سونی داڑھی، کہ ہو جی داڑھی سونی داڑھی محمد دی، اور جدے 19 وال چٹے، جیڑی داڑھی دے 19 وال چٹے۔ حشام فرماندے نے انہیں انج کر کے ڈبا کھولیا نا تے میں نو آدھا سیان کھپلا آ کون ہے؟ تے میں کیا یہ دا نام محمد
صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم حضرت اشام فرماندے نے میرے تے رکت تاری ہو گئی، میں نبی پاک دی تصویر ویکھی تے رکت تاری ہو گئی۔ حضور دا چہرہ ہی بڑا سونا سی نا، بابا جی نے لکھیا نا، آندے نے قد کاٹ سونا بنتر بناوٹ، اچے بندے کول بھی نبی پاک پھب دے سن تے مدرے کول بھی پھب دے سی۔ قد کاٹ سونا بنتر بناوٹ، ختم ہو گئی سونے دے اتے سجاوٹ، کسے ماں نے اج تک ایو جیا سونا نہیں جنیا، کسے ماں نے اج تک ایو جیا سونا نہیں جنیا، جویں اپنی مرضی مطابق ہے بنیا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلاں دا منہ موڑ دتا، محمد بنا کے تے قلم توڑ دیتا۔ تے ایک بابا اور طرف گیا، آندے نے میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا پکھڑا، ویکھے تے مک جائے دکھڑا، ہووے ہریا دل سکڑا، ٹھر جان اکھیاں میریاں جو سپنیاں نے گھیریاں، کوئی چہرے نو تلوار کہے، کوئی تلوار دی دھار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی بدر دا چمکار کہے، او میں چن کان انصاف ہی نہیں، چن دا تے اپنا ہی چہرہ صاف نہیں، چن آپ بھکھائی دید دام، پج لا کے اوندائی عید دام، ایتھے یوسف دی کوئی واہ نہیں، کوئی اچھی لیندہ سا نہیں، جا پوچھ لین حبشی بلال نو جنہیں ڈٹھائی میرے لال نو۔ شام فرماندے نے میرے تیری قطاری ہو گئی، میں کیا اے تصویر محمد کریم دیئے صلی اللہ علیہ وسلم، تے شاہ روم بڑی دیر تک اس صورت والے انج کر کے کور کور کے ویکھدا رہیا، اللہ اکبر، اللہ کہن لگا اے ڈبا تاں تانوں میں اخیر تے وکھانا سی، پر میں ویکھنا چاہندا سی تسی سچے جے کہ جھوٹے جے۔ پھر جناب موسیٰ علیہ السلام دی تصویر نکالی، شام فرماندے نے او دا گندمی رنگ سی تے نرم صورت سی، گنگرے آلے وال سن تے اکھاں جڑیاں سی بڑی ہوئی گڑی ہوئی اکھاں سن، اللہ اکبر، اللہ۔ پھر حضرت ہارون علیہ السلام دی تصویر نکالی جڑی جناب حضرت موسیٰ علیہ السلام دے نال ملدی جولدی سی، او دے سر نو تیل لگا ہویا سی، کنگھی پھری ہوئی سی۔ پھر جناب اسحاق علیہ السلام دی تصویر نکالی، سنہرا رنگ سی، قد بڑا لمبا سی، رخسار ہلکے پھلکے کے سن، اللہ اکبر، اللہ۔ پھر جناب یعقوب علیہ السلام دی تصویر نکالی، او دی تصویر بابا جی اسحاق نال ملدی سی۔ پھر حضرت اسماعیل علیہ السلام دی تصویر نکالی، او دا رنگ گورا سی، بڑا چہرہ خوبصورت سی، کتے خشوخ دو بڑا نمایاں نظر آ رہا سی، اللہ اکبر، اللہ۔ پھر جناب داؤد علیہ السلام دی تصویر نکالی، حضرت داؤد علیہ السلام انج کر کے پنڈلیاں جڑیاں نے وڈیاں وڈیاں سن تے پیٹ بھی تھوڑا جا بدیا سی، قد چھوٹا سی، ہاتھ تلوار پکڑی ہوئی ہے۔ پھر جناب سلیمان علیہ السلام دی تصویر نکالی، حضرت سلیمان علیہ السلام گھوڑے تے بیٹھے نے، ہاتھ میں تلوار پکڑی ہے۔ پھر جناب یوسف علیہ السلام دی تصویر نکالی، جناب یوسف علیہ السلام دی تصویر حضرت آدم علیہ السلام نال ملدی جولدی سی۔ پھر حضرت عیسیٰ علیہ السلام دی تصویر نکالی، جوان سن، اللہ اکبر، اللہ، تے سیاہ کالے رنگ دی داڑھی سی،
تے خوبصورت اکھاں سن، خوبصورت چہرہ سی۔ اے حضرت عیسیٰ بن مریم علیہ السلام نے تے اے شاہ روم کہن لگا تسی مہمان خانے دے اندر چلے جاؤ، مینوں کہن لگا تسی ایتھے شاہ روم چ کیویں آئے ہو؟ حضرت اشام فرماندے نے اسی تانوں نبی دا دین سنان واسطے آئے ہیں۔ 3 دن سانو مہمان خانے چ رکھیا تے عزت بڑی کیتی، کھانے چنگے کھلائے۔ 3 دنوں دے بعد رات نو پھر میں سانو بلایا گیا۔ شام فرماندے نے شاہ روم کہن لگا کیویں آیا سا جے کھری کھری گل کرو۔ شام آندے نے اسی نبی پاک دے دین دی تبلیغ کرنے واسطے آئے ہیں۔ روم دا بادشاہ کہندا کاش کہ میں تواڈے ایک ادنا جے بندے دا غلام بن جاندا، پر کیوں نہیں بندا؟ کرسی جان نہیں چھڈ دی۔ کیوں جی چھڈ دی جان کرسی؟ بندے مردے نے تے مر جان، ملک تباہ ہوندا تے ہو جائے، کرسی نہیں جان چھڈ دی۔ تے جدوں انہیں چھڈی نا پھر پتہ بھی کوئی نہیں لگنا۔ حضرت اشام فرماندے نے سانوں نے بڑے تحفے دے کے الوداع کیتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی آگے گل سنائی نا تے حضرت ابو بکر صدیق رو پے آندے کاش کہ اللہ انہوں اسلام نصیب فرما دیندا۔ تو بھائیوں میرے دسن دا مطلب ہے کہ جیڑا اللہ نے سانو نبی دیتا ہے او دیاں صفتاں تورات چ بھی موجود نے، انجیل چ بھی موجود نے۔ حضرت عمر رضی اللہ تعالی نے ایک پادری نو بلوا لیا، پادری نو کہنے لگے کہاں بھی پادری دس کھاں کی ساڑھے نبی دی کوئی گل ہے گی تیری تورات کہندا ہے گی تواڈے نبی دی صفت لکھی تے فرمایا اور میرا بھی تذکرہ ہے نا، کیا میرا بھی تذکرہ عمرہ نے قرآن نے دسیا مَثَلُهُمْ فِي التَّوْرَاةِ وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ، میرے نبی دی شان تاں تورات ہے ہی ایویں، نبی دے یاراں دیاں بھی شاناں تورات موجود نے۔ عمر فرماندے نے میرے بارے تورات کی لکھیا ہے؟ اے پادری کہن لگا عمر تیرے بارے چ لکھیا ہے جے نبی تو بعد نبی ہونا ہوندا تے عمر نے ہونا سی۔ آپ فرماندے نے اور کی لکھیا ہے؟ اے پادری کہن لگا عمر تیرے بارے چ ساڈی تورات چ بھی لکھیا کہ عمر بڑا سخت بندہ ہے۔ آپ فرماندے نے پھر میرے تو بعد کی لکھیا ہے؟ حضرت عمر نو اے پادری کہندا ہے تیرے تو بعد ایک خلیفہ ہوئے گا بڑا جڑا بڑا نیک تے صالح بندہ ہوئے گا، وہ اپنے رشتہ داراں نو زیادہ ترجیح دے گا۔ عمر فرماندے نے او عثمان اللہ عثمان تے رحمت نازل فرمائے۔ فرمایا اس تو بعد کی لکھیا ہے؟ اے تورات دیاں گلاں سن لینا ویرا، اے پادری کہندا ہے اس تو بعد لکھیا ہے ایک اور بڑا مجاہد بندہ ہوئے گا۔ عمر فرماندے نے اے علی مرتضی نے رضی اللہ تعالی عنہ، اے کون پیغمبر ہے جدیاں صفتاں تورات چ لکھیاں نے انجیل چ لکھیاں نے؟ گل ذرا ویرا دھیان نال سن لینا۔ میرے نبی ایک دن مدینے دے بازار چ جا رہے نے، ایک یہودی کھجوراں دی چھابڑی لا کے بیٹھا ہے، میرے مصطفیٰ نو آوازاں پیا دیندا ہے، کہندا محمد صلی اللہ علیہ وسلم آجا کھجوراں کڈیاں پیاریاں نے لے جاؤ نا۔ آپ انج کر کے جیب نظر مار کے ویکھ دے نے، آپ فرماندے نے او یہودی میری جیب خالی ہے، میری جیب چ پیسے کوئی نہیں، میں کھجوراں کوئی نہیں لے جانیاں۔ اے میرے مصطفیٰ نو کہندا ہے محمد جے پیسے کوئی نہیں تے ادھار ہی لے جاؤ۔ کیوں بھی چودھری ہو تو بھی کوئی ادھار دیندا ہے؟ دکاندار پر لوگ نہ جاتا نو ویکھ کے 10 سال ہو گئے دکاندار روندے تو دیندا نہیں ہو؟ کتھے ابو جال دی ریت مل لئی؟ وہ غریب آدمی پریشان ہے تو ادھار نہیں دینا، جو منگے تے آنے ٹڈنا
پر سارے ہو جائے نہیں، کئیاں نو لوکی ہدار دے دیں دے، آواز مار کے دیں دے، کئیاں نو نہیں دیں دے، کئیاں کو لوک دے۔ تو ذرا اپنے گریبان چ منہ پا کے میری گل دا غصہ نہ کریں، گریبان چ منہ پا کے ویکھ تینوں ہدار دیندا کوئی؟ میرے نبی فرماندے نے میرے کو بیلی کوئی نہیں، ذرا دھیان نال سن لو، کوئی گل نہیں، اللہ قیامت دی گرمی کو محفوظ فرما لے گا۔ یہ ساڈا ملک جو ہے انہوں نے جمعے دے ٹائم تے ہی بتی بند کرنی سی، اللہ انہوں نے ہدایت دے واپ ڈھا لیا، چلو اگے پیچھے بند کر لیں، جی بجلی کٹ ہے نا جمعے دے ٹائم تے اس وقت بند کر دیں، سون نہ بندے تسی سو جاندے جے نا، چلو اللہ کرے اللہ اپنا پکھا چھڑ دے، یا اللہ یا گرمی چ بیٹھے نے، مولا تو قبر تے حشر دی گرمی کو محفوظ فرما دے، اور انشاءاللہ اللہ محفوظ فرمائے گا، انشاءاللہ۔ نبی پاک فرمان دینے ہوئے یہودی میرے کو پیسے کوئی نہیں، یہ کہندہ سونے جے پیسے نہیں تے ادھار لے جاؤ، جاؤ ویاں تنانو پیسے دے دے آجے، اے میں سمجھ لو میرے مصطفیٰ نو کہندہ محمد صلی اللہ علیہ وسلم کھجورہ لے جاؤ، جدوں پیسے ہونگے دے چھڑے آجے۔ اللہ دے پاک پیغمبر کھجورہ لے جاندے نے، اے یہودی خود ہی بیان کردہ ہے، اجے وعدے چ دن باقی سن، نبی پاک ایک جنازے تو واپس آ رہے تھی، میں انج کر کے باؤں پکڑ لیا، میں کیا محمد صلی اللہ علیہ وسلم ایتھے میرے پیسے سٹو، آپ مسکرا کے فرما دینے، او یہودی اجے تے تیرا وعدہ ہی نہیں آیا، اے کہندہ ہے وعدیاں وعدیاں نو میں نہیں جاندا، میرے پیسے دیو یا ایتھے میری دکان تے بہ جاؤ۔ اے نبی پاک نو دکان تے بٹھا لیندا ہے، صحابہ نو پتہ لگا ایک یہودی نبی پاک نو لینے چ بٹھائی بیٹھا ہے، صحابہ کٹھے ہونے شروع ہو گئے، اے یہودی بیان کردا ہے جیویں جیویں نبی پاک دے یار کٹھے ہوئے میں گرم ہوندا گیا پر محمد نرم ہوندا گیا۔ میں کیا تہاڈا خاندانی یہ ہو جائے سودا لے لوے تے پیسے کو سوکھے نہیں لیندا، تہاڈا دین بڑا گندا ہے، متا نبی پاک نو غصہ آ جائے۔ یہ یہودی بیان کردا ہے جویں جویں میں غصے چ نبی پاک ہوویں ہوویں نرم ہوندے جان۔ ادھروں حضرت عمر آ گئے، تلوار پکڑی ہوئی ہے، آپ فرماندے نے سونیا مینوں اجازت دیو میں یہودی دا سر قلم کر دیاں۔ آپ فرماندے نے عمر مینوں تیرے کول اینی توقع تا نہیں سی، آخر تا میں اے دے پیسے دینے ہی دینے نے، اینوں تو کچھ نہیں ہو کہہ سکدا، مینوں کہہ کے محمد پیسے عطا کر دے وہ۔ اللہ اکبر اللہ۔ اے یہودی کہندا عمر جے تینوں بہتے وٹ لگدے نے پیسے پلیوں ادا کر دے۔ عمر فرماندے نے جے میرا نبی آکھے تے میں پلیوں بھی دین لی تیار ہوں۔ آپ فرماندے عمر جاؤ جا کے دیاں کھجوراں اینو ادا کر دے وہ۔ حضرت عمر اینو لے کے تر پیندے نے۔ اللہ اکبر اللہ۔ پچھو میرے نبی آواز دیندے نے الا رسلک یا عمر، عمر ذرا ٹھہر جائیں۔ عمر آندے نے سونیا کی گل؟ فرمایا جدوں اے دیاں کھجوراں اینو ادا کر دیویں اینو 20 سر 20 ٹوپے کھجوراں ود دے دیں۔ عمر آندے نے سونیا او قادیاں، فرمایا جڑی اینو دھمکی لائیو ایدا ازالہ ہو جائے گا۔ اے یہودی اوتھے ہی کھڑا ہو گیا۔ عمر نو آندا عمر تو مینوں سیاںیا نہیں ہے، میرا نام زید یہودی ہے، میں تراچ پڑھیا ہے۔ اس نبی نو غصہ آندا ہی نہیں، او متھے تے وٹ پاوندا ہی نہیں۔ یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ دے نبی دیاں صفتاں تورات لکھیاں نے۔ اے یہودی کہندا عمر سن لے میرا نام زید یہودی ہوں، کہندا ہے میں تورات پڑھیا ہے، اس نبی نو غصہ آندا ہی نہیں، او متھے تے وٹ پاندا ہی نہیں۔ اج تجربیوں گل سچی ہو گئی ہے۔ کہندا عمر جی سن لو او کھجوراں وی تواڈیاں تے میں بھی تہاڈا، اے ہے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ تے فرمایا اس نبی دی شان کی وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ بنی اسرائیلیاں تے بڑیاں مشقتاں سن،
ادرا غور کرے آجے کپڑے تے پیشاب دی چھٹ پہ گئی ہے، تو دھو لیا تے کپڑا پاک ہو گیا ہے، وہ دھون گے تے کپڑا پاک نہیں ہونا، اونا کپڑا انہوں نے کٹنا پینا ہے۔ کیوں یہ کام مشکل ہے کہ نہیں؟ آخر چھٹتا پہ جاندی ہے نا، کپڑے تے چھٹاں پہ گئیاں نے تے کپڑا انہاں کٹنا پینا ہے۔ تے جے جناب کو بندہ بھول کے مار بیٹھا ہے تے او دی دیت نہیں بلکہ انہوں قتل ہی کرنا پینا ہے۔ جے گناہ کو کر بیٹھا ہے تے او دی توبہ تائیں جے او دی تون لائی گئی ہے۔ وَيَضَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ تے اس امت دیاں کی شانہ نے سن ذرا دھیان نال، اے بھی حدیث بخاری دی، آپ فرما دے نے اوتی تو خمسن لوگوں من اللہ پاک نے 5 چیزاں ایسیاں دتیاں نے لم یوتہن احد قبلک، میرے تو پہلا کسے پیغمبر نو بھی اللہ نے نہیں دتیاں، کسے نبی نو نہیں ملیاں۔ سونیاں نبیاں کیڑیاں کیڑیاں صفتاں جڑیاں شاناں اللہ نے تینوں دے چھڑیاں نے۔ آپ فرما دیں نصرت بالرعب مسیرۃ شہر، 1 مہینے دے پینڈے تو دشمن تے اللہ نے میرا روب پا چھڑے آئے، مہینے دا سفر اتھے دشمن کمدا نبی پاک دا نام سن کے۔ فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطُهُورًا، اللہ پاک نے ساری زمین ہی میرے لیے مسجد تے پاک بنا چھڑیے۔ پہلی امتحان یہ نہیں سی، وہ مسجد تو بغیر نماز ہی نہیں سی پڑھ سکتے، گرجے تو بغیر نماز پڑھن دی اجازت نہیں سی۔ اس امت نو اللہ پاک نے اے فضیلتاں دتیاں نے، جنگل چ پھردا ہے اوتھے نماز دا ویلا ہو گیا ہے، اتوں آواز آندی ہے ایتھے ہی نماز پڑھ لے، یا اللہ پانی کوئی نہیں، اللہ اندرے مٹی تے ہاتھ مار کے منہ تے مار لے تے ایویں ہی پڑھ لے، میں تاں وی قبول فرما لواں گا۔ تیجے جنگل چکو بانگا کوئی بندہ بکریاں چاردا پھردا ہے، نیڑے مسجد کوئی نہیں، ایویں بھی ہو جاندہ ہے نا۔ تے بانگ دا ویلا ہو گیا ہے تے بکریاں دے چھیڑو نے اوتھے ہی بانگ کہہ دیتی ہے، اوتھے کلے ہی تکبیر کہہ دیتی ہے۔ نبی پاک فرماندے نے اس بندے والے اللہ وے کے انجی ہس پیندے نے، فرشتیاں نو آندے نے او ویکھو جنگل چ کلا بانگا آکھی کھڑا جے تے کلا ہی تکبیر پہ آندا ہے، یا اللہ پھر ساڈے واسطے آرڈر کیے، فرمایا تسی پیچھے جا کے صفاں بنا کے کھو جاؤ۔ ایک اللہ نماز پڑھن دیا ہے، پیچھے فرشتے صفا بنا کے کھڑے رکھے۔ اس امت واسطے اجازت صرف حمام وچ نماز جائز نہیں، حمام وچ تے اونٹاں دے باڑے چ نماز جائز نہیں، تے جتھے روڑیاں نے اوتھے نماز جائز نہیں، 3 جگہ تو علاوہ باقی بندہ جتھے بھی ہوئے پانی ہوئے نہ ہوئے تیمم کر کے پڑے گا، اللہ قبول فرما لین۔ فرمایا وا فَأَيُّمَا رَجُلٍ فِي أُمَّتِي أَدْرَكَتْهُ الصَّلَاةُ فَلْيُصَلِّ، ایک تے ساری زمین مسجد، ایک جتھے ہوئے اتھے نماز پڑھ لے، ایک اور چیز کیڑی ہے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمَ، پہلے نبیاں تے مال غنیمت حلال نہیں سی، مال غنیمت جمع کر کے رکھ دے سن، آگاں دی سی ساڑ جاندی سی۔ اللہ فرماندے نے محبوبہ میں تیری امت تے مال غنیمت بھی حلال کر چھڑیا۔ فرمایا وَأُوتِيَتِ الشَّفَاعَةُ، اللہ پاک نے مینوں شفاعت کبریٰ بھی نصیب فرمائی، سارے دی سفارش، کتنی بڑی بات۔ فرمایا وَكَانَ النَّبِيُّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خَاصَّةً وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامَّةً، آپ فرماندے نے جننے نبی آئے نے سارے نبی
اپنی اپنی قوماں والے نبی بن کے آئے نے. کوئی نبی تحصیلدار بن کے آیا ہے, کوئی ضلع دار بن کے آیا ہے, کوئی صوبے دار بن کے آیا ہے. اللہ پاک نے مینوں سارے جہان لی نبی بنایا ہے. کاریاں گولیاں لی نبی, صرف بندیاں لی نبی نہیں, جنہ لی بھی نبی, صرف جنہ لی نبی نہیں, حیوانہ لی بھی نبی, زمین آسمان لی نبی. قُلْ يَا أَيُّهَا النَّاسِ انی رسول اللہ الیکم جمیعا. دنیا والے میں تواڈے سارے والے نبی بن کے آیا ہوں. او کئی قومی کئی ملکی پیارے نبی, چھوٹے چھوٹے حلقے وال سارے نبی, مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں او دی جاگیر دیاں. شمشان تو لیا کے سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں, جدی عمر دی قسم خدا کھاوے, جدیاں انگلاں چن نو چیر دیاں. اور کی اللہ پاک نے شان دیتا ہے. اللہ دے پاک پیغمبر ایک دن اللہ پاک نال گلاں کردیاں فرماندے نے, اللہ سونیا آدم نو تو نجی صفی اللہ بنایا ہے, نوح نو نجی اللہ بنایا ہی, موسیٰ علیہ السلام نو کلیم اللہ بنا دیتا ہی, ابراہیم نو خلیل اللہ بنا دیتا ہی, عیسیٰ نو روح اللہ بنا دیتا ہی. اللہ سونیا مینوں کی بنایا ہی؟ یا اللہ موسیٰ کریم اللہ بن گئے, عیسیٰ روح اللہ بن گئے, نوح نجی اللہ بن گیا, مینوں کی بنایا؟ اللہ فرماتے ہیں محبوبہ تینوں شان دیتی ہے, جتھے میرا ذکر ہوئے گا اتھے تیرا بھی ہوئے گا. تیری یہ شان ہے جتھے تذکرے اللہ دے ہون گے اتھے رسول اللہ دے بھی ہون گے. غرض دے کہ میرے بھائی اللہ نے اپنے محبوب نو بڑیاں شانہ عطا فرمائیاں نے. اللہ کروڑا رحمتہ نازل فرمائے. بتی باندے میں نے لفظاتی اکتفا کرنا. اللہ میرا تواڈا بھلا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. اللہ مرکز واسطے پیسے کٹھے کر لو, سارے ساتھی کھڑے ہو جاؤ. اللہ پاک توفیق دے. برخوردار پرویز ہر جو میں 100 روپیہ دیندے نے, بھائی دریس 100 روپیہ دے رہے ہیں, ایک اور ساتھی 100 روپیہ دے رہا ہے, بھائی محسن 50 روپیہ دے رہے ہیں. اللہ تعالیٰ قبول فرمائے, اللہ برکتاں فرمائے. ایک اور بچہ پیسے دے رہا ہے, بھائی محمد انیب 100 روپیہ دے رہا ہے, اللہ تعالیٰ قبول فرمائے. ایک اور میرا ساتھی 50 روپیہ دے رہے ہیں.